سرکار سب تو پہلے کہ میں اپنے وسیب دے وسدے لوگوں کا شکریہ ادا کرے ساں، ان دے بعد معززین شہر خصوصاً عاشق خان بزدار، تاج خان لنگا، شیخ افضل صاحب اور خصوصاً بزم کیفی دے نوجوانے دا میں بے حد شکر گزار ہوں کہ انہوں نے لوگیں فقیر نال شام منائیے اور میں کوئی اعزاز حاصل تھا۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ تاج کو پانگ سرکار ٹھیک ہے، معافی چاہتا سرکار ایک قطع سماعت فرماؤ کہ خوش آمد دے نعرے آوازاں کی ہاں ہیں، مہربان، خوش آمد دے نعرے آوازاں کی ہاں ہیں، دکھا لے جا نظران نیازاں کی ہاں ہیں، جیندے در تے بک کول ہوں منظور مر گئے ہوں ظالم دے روزے نمازاں کی ہاں ہیں۔ مہربان، بڑی مہربانی سے، بڑی مہربانی، سلامت رہو سے سلام، بڑی مہربانی سے سلامت رہو۔ ایک خوش آمد دے نعرے آوازاں کی ہاں ہیں، دکھا لے جا نظران نیازاں کی ہاں ہیں، جیندے در تے بک کول ہوں مزدور مر گئے ہوں ظالم دے روزے نمازاں کی ہاں ہیں۔ اساں کھیڈن کنوں پہلے رکھن آنگیں دے وات آگیوں، اساں کھیڈن کنوں پہلے رکھن آنگیں دے وات آگیوں، اساں بے جرم مارے گیوں سنا سانگیں دے وات آگیوں، اساں منڈ دے درے ہوئے مقدر دے ہرے ہوئے مسائیں نہریں کنوں نکتوں والا نانگیں دے وات آجیوں۔ مہربانی سے، بڑی مہربانی، بڑی مہربانی سے، بڑی مہربانی، مہربانی سرکار کہ ایک بیاکتہ سماعت فرماؤ کہ بھائی ہوں من تا ڈر لگ دے، اے دھوں ہیں مار نہیں گھت دے، بھائی ہوں من تا ڈر لگ دے، اے دھوں ہیں مار نہیں گھت دے، سفر سنگ لاخ پتھریں دے پھلوں ہیں مار نہیں گھت دے، اصل ہوں دے نقل ہوں دے نسل دا کچھ اثر ہوں دے۔ مہربانی سی، بڑی مہربانی سی، بڑی مہربانی، سلامت رہو۔ بھائی ہوں من تا ڈر لگ دے، اے دھوں ہیں مار نہیں گھت دے، سفر سنگ لاخ پتھریں دے پھلوں ہیں مار نہیں گھت دے، اصل ہوں دے نقل ہوں دے نسل دا کچھ اثر ہوں دے، وٹھوں ہیں ڈگ مریں دے ان وٹھوں ہیں مار نہیں گھت دے۔ بڑی مہربانی سی، بڑی مہربانی سی، بڑی مہربانی سرکار۔ تو ایک بیاکتہ سماعت فرماؤ کہ چیز بے دی ہے چور چیندے ہن، چیز بے دی ہے چور چیندے ہن، منڈ تو چگلیاں لغور چیندے ہن، چیز بے دی ہے چور چیندے ہن، منڈ تو چگلیاں لغور چیندے ہن، اج تا یارے کو یار مرویندن کل تا یاریں دے پور چیندے ہن۔ بڑی مہربانی سی، بڑی مہربانی، بڑی مہربانی سی، سلامت رہو سی، بلا سنو میں اپنا سرکار۔ چیز بے دی ہے چور چیندے ہن، منڈ تو چگلیاں لغور چیندے ہن، منڈ تو چگلیاں لغور چیندے ہن، اج تا یاریں کو یار مرویندن کل تا یاریں دے پور چیندے ہن۔ تے سرکار ایک بند سماعت فرماؤ کہ ساری روح دی روحی تسی ہے، سارا مونجھا تھل جا بار پائے تھا، سارے روح دی روحی تسی ہے، سارا مونجھا تھل جا بار پائے تھا، سجا کچ جا چار دیواراں ہن، ایڈو کندھ ڈھائے پئی ایڈو دار پائے تھا، اجا راوچ کئی ڈک تھل لاؤ سن، اجا کرنے ڈھیر سفر پائے تھا، ہون عشرت مرسوں کیا چرسوں اجا واڑی نال نہار پائے جا۔ مہربانی سرکار، بڑی مہربانی، بڑی مہربانی۔ تے ایک بند مسدس دا میں کو یاد آگئے سرکار سماعت فرمے سو کہ
نہ لا تہمت غریبیں تے نہ دے اپنے اتے پردے نہ لا تہمت غریبیں تے نہ دے اپنے اتے پردے تیرے بالیں کھڈالن لیوں اساں نوکر اساں بردے تیرے کتے بھی رج کھندن تیرے ڈھانڈے بھی رج چردے یکم مئی دے دہاڑے بھی دہاڑی دار بھوک مردے بڑی مہربانی سے بڑا سنوانے پہن سرکار کہ نہ لا غربت اتے تہمت نہ دے اپنے اتے پردے تیرے بالیں کھڈالن لیوں اساں نوکر اساں بردے تیرے کتے بھی رج کھندن تیرے ڈھانڈے بھی رج چردے تے یکم مئی دے دہاڑے بھی دہاڑی دار بھوک مردے محل دے باہر نفرت دی تائیں گھل دی لک جو نہیں دیتی تائیں بھوک دا نہ سنے سکھنا تائیں آج تائیں بھوک جو نہیں دیتی تائیں بھوک دا نہ سنے سکھنا تائیں آج تائیں بھوک جو نہیں دیتی تے سرکار ایک نظم سنوے نا والوں دے بعد بیان کچھ چیز سنوے سا ہوں دے بعد بیان سنوے سا تو سا موڈے جو سو میں بہوں کوئی سنوے سا آج انشاءاللہ جیندے رہو سرکار